کر دیئے وَظِلَالُكُمْ حَتَّى کہ سائے بھی رب نو سجدہ کر دینے میرا ایمان ہے جدو درخت دا سایہ ٹل جاندے اور رب نو سجدہ کردا پیا ہوندا اور جدو دیواراں دا سایہ ٹل جاندے اور مالک الملک اگے سجدہ کردا پیا ہوندا جدو پہاڑاں تے سجدے ٹل جاندے نے اپنے خالق مالک اگے سجدہ کردے نے بندہ پویں کرے نہ کرے لیکن جدو بندے دا سایہ ٹل جاندے اور رب نو سجدہ کردا پیا ہوندا اے میرا یقین ہے کہ جدو آسمان دا سورج چڑھدا تے جدو شام نو غروب ہوندا رب دی عرش دے نیچے جا کے رب نو سجدہ کردا ہے چاند بھی رب اگے سجدہ کردا ہے اللہ سورہ حج اندر فرمایا علم تروا ان اللہ یسجد لہ من فی السماوات والارض والنجوم والجبال والشجر والدواب ہر کائنات دے لوگ ستارے بھی رب نو سجدہ کردے نے چاند بھی رب دی عبادت کردا ہے سورج بھی رب دی عبادت کردا ہے اللہ اکبر حتیٰ کہ چوپائے بھی اللہ دے سامنے جھک دین نا سارے رب اگے سجدہ کردے نے اللہ سارے جگ دا داتا اللہ سارے جگ دا داتا اللہ اوہ تیرا عرش اللہ وہ جنہ پڑھ لیا اس دا بلائے اوہ لنگ گئے پار کنارے نے او خالق مالک سجدائے بس سجدائے اس نو پھپدائے او خالق مالک سجدائے بس سجدائے اس نو پھپدائے او دے در تو سب کچھ لبدائے اسے دے سب پسارے نے سبحان اللہ سبحان اللہ قدرت دے عجب نظارے نے اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات زی وقار ایتے ہو گیا نا عام چیزاں فرشتے بھی رب دی عبادت کر دینا مسند احمد اندر ویتان دیئے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تعالیٰ نے ایک فرشتہ ایڈا بڑا پیدا کیتا ہے جدے پیر ستمی زمین دے تھلے نے اور اوٹا سار رب دے عرشنن لگیا ہویا ہے اور دیکھ کندے تو دوسرے کندے دا فاصلہ 500 سال دے برابر ہے ایڈے وڈے فرشتے دا کام کیے ایڈے طاقتور فرشتے دا کام کیے میرے پیغمبر فرماتے نے ایک دیوس فرشتے نے اللہ دا عرش چکیا کھویا ہے تے دوسرا وہ رب دیاں تسبیحاں بیان پیا کرتا ہے اللہ دیاں حمداں بیان پیا کرتا ہے اللہ اکبر اللہ توجہ رکھنا دراؤ نبی پاک علیہ السلام نے فرمایا کائنات دے لوگو دنیا والے ہو اے جڑا آسمان نا ابن ماجہ کتاب زہد میرے پیغمبر فرماتے نے اے جڑا آسمان یہ چیر کردہ ہے دا معنی کیے جمیں کچھ چھت کمزور ہو بنا اس چھت تے پار ڈبل پا دیتا جائے کہ وہ چھت لفن لگ جام دیئے اس چھت اندر لچکوا کیے جام دیئے وہ چیر کر لگ جام دیئے میرے پیغمبر نے فرمایا کائنات دے لوگوں فرشتیاں دے پار دی وجہ تو آسمان اندر لچک ہے آسمان چیر کرتا ہے اور نبی پاک نے فرمایا چار انگلاں دے برابر
دی جگہ موجود خالی کوئی نہیں جتنے فرشتے نے سجدہ نہ کیتا ہوئے ہر جگہ تے فرشتے سجدے ڈگے ہوئے نے چار انگلاں دے برابر بھی آسمان اندر جگہ خالی کوئی نہیں اتنے فرشتے رب دی عبادت کرنے والے فرشتے کی کہتے ہیں نحن نسبح بحمدک ونقدس لک اللہ دی عبادت دی کرنے انسان بنانا چاہنے عبادت تے اسی بڑیاں کرنے حمدہ تے ثناواں بڑیاں کرنے سانو بھوک لگے تیرا ذکر کرنے پیاس لگے تیرا ذکر کرنے ساڈا اڑنا تے بچھونا تیرا ذکر ہے اللہ سونیا ایک تے عبادت دی گردن پیدا کرنا چاہنے تے عبادت واسطے اسی کافیاں کہ دوسری گل فرشتیاں کیڑی آکھی کہندے نے اتجعل فیہا من یفسد فیہا اللہ سونیا انسان تو بنانا تے چاہنے بندہ تو پیدا کرنا تے چاہنے آدم دی اولاد نو تو زمین تے بسانا تے چاہنے لیکن زمین تے فساد کرے گا اتجعل فیہا من یفسد فیہا یا اللہ زمین تے فساد کرے گا زمین اندر خرابہ کر چھڑے گا فرشتیاں گل کیتی گے اسے فرشتیاں دی گل دے مطابق کر کے دکھایا ہے انسان نے انہاں کو فساد کیتا انسان نے انہاں کو جنگاں کیتیاں انسان نے اتنی کو لڑائی کیتی زمین تے اج انسان نو بنے نو چاند دن گزرے سننا کہ قابیل نے اپنی سکی بہن دے نال شادی کرن دی خواہش نو ظاہر کیتا کہن لگا میں اپنی بہن نال نکاح کرنا چاہنا وا اللہ اکبر اللہ اور اسے جرم اندر اسے محبت اندر اسے خواہش دی پیداش اندر آ کے انہیں اپنے چھوٹے بھرا حابیل دا قتل کر دیتا فرشتے ہے کہندے پیسن اتجعل فیہا من یفسد فیہا کائنات دے لوگوں پھر اس زمین تے جدے انسان آئے نے بنی اسرائیل دے بدبخت لوگ آئے نے جنہ اپنی ماما نال زنا کیتے جنہ اپنی ماما نال مکاڑا کیتا جنہ اپنی ماما نال بدکاریاں کر دیتیاں ایک ہی تے فرشتے کہندے پیسن اتجعل فیہا من یفسد فیہا اللہ نہ پیدا کرے زمین تے فساد کرے گا یہ زمین تے جرم کرے گا انسان تے انسان رہ کے درندے بھی سن کے کمب جان گے کائنات دے لوگوں پھر اس زمین تے جدے لوگ بھی آئے نا حضرت یحییٰ علیہ السلام دے دور اندر ایک انجدہ بادشاہ آیا جن نے اپنی پتیجی نال عشق کر لیا جن نے اپنے بھائی دی بیٹی نال عشق کر لیا اور اودے نال شادی کرن دا ارادہ کر لیا لوکاں اعتراض کیتا شادی پتیجی نال نہیں ہو سکدی وہ حضرت یحییٰ پیغمبر کو فتوی لین واسطے آیا آپ نے فرمایا بادشاہ وا سمجھدا کیوں نہیں بندہ اوتے بیٹیاں بجائے جد نال تو شادی دا ارادہ کرنا اوتے بیٹی ہے تیری جد نال تو عشق کردا پھرنا اس بدبخت نے اپنے سپاہیاں نو کلا کے حضرت یحییٰ پیغمبر دا قتل کروا چھڑیا رب دے پیغمبر یحییٰ نو ختم کروا چھڑیا فرشتے ہے تے کہندے پیسن اتجعل فیہا من یفسد فیہا اللہ نہ پیدا کر اس زمین تے جھگڑا کرے گا اس زمین نو فساد نال بھر چھڑے گا کائنات دے لوگ پھر انج دے انسان دی اس دنیا تے آئے نے کہ جنہ رب دے گھر خانہ کعبہ دے اندر کھڑے ہو کر کے ننگے ہو کر کے بیت اللہ دے وچ زنا دا ارتکاب کر لیا رب دے گھر وچ کھلو کر کے منہ کالا کر لیا رب دے گھر وچ برائیاں کر لیا فرشتے کہندے نے اتجعل فیہا من یفسد فیہا اللہ نہ پیدا کر اس زمین تے فساد کر چھڑے گا پھر اس زمین تے جدے انسان آئے کہ جدو رب دے گھر وچ داخل ہوندے سن اپنے کپڑے لا کے سٹ دیا کردے سن مرد بھی ننگے ہو جایا کردے سن عورتاں بھی ننگیاں ہو جایا کردیاں سن او جڑا رب
حیا والا جڑا رب غیرت والا جدوں دے گھر دے جاندے سن تے مرد تے عورتاں ننگے ہو جایا کردے سن فرشتے ہے تے کہندے پینے اتجالو فیہا نہیں یفسد فیہا اللہ نام پیدا کر اس زمین تے فساد کرے گا اس زمین تے ڈیڈے بڑے گناہ کرے گا کہ درندے دیو نہیں کر سکتے اللہ اکبر اللہ اور پھر 21ویں صدی آج دی صدی تے انسان منیا کہ بہت دور تک پہنچ گیا منیا کہ سائنس بڑی ترقی کر گئی منیا کہ دماغ انسان دا بڑا کم کر لگ پیا لیکن آج دے انسان نے برائی کے اندر اتنا قدم اٹھایا فساد اندر اتنا بڑھیا کہ شاید دنیا دی تاریخ اندر پہلے کسی نے اتنے بڑے جرم تے گناہ نہ کیتے ہون اے تہاڈے قریب کالا شاہ کاکو انٹرچینج ایک دن اسی سفر کر دیاں گزر رہے ایک پولیس اہلکار ساڈے نال بیٹھ گیا اسی پوچھیا جناب دنیا دے حالات کی جا رہے نے یقین جانو مینوں اج بھی او الفاظ یاد نے او کہن لگا مولانا کی پوچھ دیو اسی 2-3 دن پہلا ایک انج دا بدبخت انسان گرفتار کیتا ہے جڑا سکی اپنی بیٹی نال زنا کردا رہیا سکی اپنی بیٹی نال منہ کالا کردا رہیا فرشتے کی کہندے نے اتجعل فیہا من یفسد فیہا اللہ نام پیدا کر یہ زمین تے فساد کرے گا یہ زمین تے لڑائی کرے گا کائنات تے لوگوں اور پھر کراچی دا واقعہ کدیاں نظراں تو نہیں گزریا سب نیوز اس بات تو واقف نے اخبارات اندر بات موجود ہے ایسا شخص بھی اس زمین تے آیا کہ جڑا سارا دن قبرستان دی رہی کردا اور دیکھتا کہ کس قبر اندر نئی عورت نو دفن کیتا گیا اور رات دے وقت بدبخت ہوندا پہلے قبر تو مٹی ہٹاندا پھر قبر تو سلیپا ہٹاندا پھر سلیپا ہٹا کے اس فوت ہون والی عورت کے جسم کو کفن اٹھا کے اس مردہ عورت نال زنا کردا بدکاری کردا بے حیائی کردا منہ کالا کردا فرشتے کی کہندے پہنے اے ہے کہندے پہنے اتجعل فیہا من یفسد فیہا یا اللہ نام پیدا کر یہ زمین تے فساد کرے گا یہ زمین کے اندر گناہ کرے گا اور انسان نے اتنے بڑے بڑے جرم کیتے انسان تے انسان رہ کے کوئی درندہ بھی اتنا بڑا جرم نہیں کر سکتا ہائے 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 اتجعل فیہا من یفسد فیہا یا اللہ فساد کرے گا اور اگر میں تاریخ تو حقیقت تو پردہ اٹھاما تو ہاڈے دل کب جا ایسے ایسے بدبخت انسان اس وقت بھی زمین تے موجود نے کہ جڑے بے حیائی کرم تے آمن تے اپنی بہنوں نو معاف نہیں کرتے اتنے کمینے لوگ موجود اتجعل فیہا من یفسد فیہا اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات تیزی وقار خواہ ایک تے ہی آکھیا فرشتیاں تے دوجہ کی آکھیا اللہ اکبر اللہ توجہ کرنا دوسرا کہندے نے وَيَسْفِكُ الدِّمَاءَ اے اللہ انہاں نام پیدا کر اس زمین تے خون بہا چھڈن گے اس زمین تے قتل کر چھڈن گے نام پیدا کر اور پھر انسان نے قتل کیتا کوئی ایک قتل کیتا خون بہایا کوئی ایک خون بہایا خون دے دریا بہا دیتے انساناں نے اللہ اکبر فرعون نو کون نہیں جاندا اس زمین تے بدبخت آیا کہ جن نے 40,000 بنی اسرائیل دے بچیاں دیاں گردناں تے چھریاں چلا دتیاں تقریباً 40,000 بچہ فرعون نے قتل کر دیتا محض اپنی ایک کرسی دی خاطر محض اپنی ایک سرداری دی خاطر وَيَسْفِكُ الدِّمَاءَ اللہ نام پیدا کر زمین تے خون بہائے گا پھر کائنات دے لوگوں انج دے یہودی بدبخت زمین تے آئے جنہ عام بندے تے عام رہ گئے رب دے نبیاں دا قتل کرنا شروع کر دیتا اللہ دے نبیاں نو قتل کیتا گیا اللہ اکبر پھر انج دے لوگ بھی زمین تے آئے نے اللہ جنہ حضرت عیسیٰ علیہ السلام سولی دے چڑھام دے پروگرام بنا لے کائنات دے لوگوں پھر انج دے بدبخت بھی انسان دنیا دیتے آئے نے کہ جنہ دو جہانہ دے سردار پیغمبر محسن انسان
انسانیت پیغمبر نو 17 دفعہ قتل کرن دیاں کوششاں کیتیاں، ایک دفعہ نہیں میرے پیغمبر تے 17 دفعہ قاتلانہ حملے کیتے گئے۔ یوسفی قدیمہ اللہ نہ پیدا کر زمین تے خون بہا چھڑے گا، کائنات دے لوگوں وقت بدلے تاریخاں